اجازت دیو، میں نکلدا ایتھوں۔ او کتھے نکلنا ایں؟ بڑے اچھے موقع تے آیا توں۔ یار، کیہڑے موقع تے آیا؟ او یار، میں تینوں لبھ لبھ کے تھک گیا ایمان نال۔ پورے علاقے نے مینوں کہیا تیرا یار ڈھلا اے۔ تے لوکی کہندے نیں، توں تے نہ کہو۔ یار، میری گل سن، میں تینوں ڈھلا کہیا نا؟ خبردار اے، منہوں نکلنی گل میں تینوں دساں۔ ہویا کی، مسئلہ کی؟ او بڈھی میری ڈھلا ڈھلا کہہ کے پورے محلے چ مشہور کرتا مینوں۔ جدھروں لنگھنا سارے کہندے، "او جان ڈیا ڈھلا۔" میں تے کسے دا سر پاڑ دینا ایمان نال۔ ویسے میری گل سن، ہے تیرا قصور، مسئلہ ہے کی توں؟ میرا قصور کس طرح بھائی شوکت؟ 10 سال ہو گئے نیں ویاہ نوں، میرے گھر اولاد نہیں ہون ڈئی، میرا کی قصور اے؟ بھابی کتھے نیں؟ اندر۔ میں دیکھدا نا کس طرح نہیں ہوندی اولاد۔ کہن ڈیا میں دیکھنا کیویں روٹی نہیں پکی۔ کمال کرن ڈیا یار توں۔ اولاد دی گل کرن ڈیا۔ سانوں ذلیل کرا تے۔ یار دوستاں دے تیرا فون آیا، میں دوڑدا آیا، میں خبرے ہو کی گیا۔ او ہویا ہوندا تے مینوں خوشیاں نہ چڑھدیاں۔ تیریاں ساریاں ٹینشناں دور۔ او کیویں؟ اولاد اج ہی ہوئے گی، اج ہی ہوئے گی۔ اج ہی اولاد کی؟ میں ایسا بابا نال لے کے آیا، ہاں۔ جتھے گیا اولاد دے کے باہر نکلیا۔ اللہ دی قسم؟ ہاں جی۔ پہنچیا بابا؟ اینا پہنچیا، جیہڑا ایتھوں تک پہنچ گیا، ہور کنا پہنچیا ہوئے گا؟ آ، اک منٹ ٹھہر۔ یار بابا جی، آ جاؤ۔ بزرگو۔ آہا ہا ہا۔ بابا آیا دوارے تیرے، کھا کے 6 کلو مچھیاں۔ ہاں؟ اوئے سد کتھے نیں بے اولاد بچیاں۔ آہا، ویکھیا ای نا، کنے پہنچے نیں۔ انہاں نوں سارا پتہ اے۔ جیویں اسی ایتھے پہنچے آں، اللہ معافی دیوے۔ ایہہ رکشے والا جیہڑا سانوں چھڈن آیا، ہاں۔ اوہ کہندا، "کس گھر چلے او، تہانوں کندھ ٹپنی آندی اے، کوئی رولا تے نہیں؟" کوئی رولا ایسا تے نہیں میرے یارا۔ او بابا کتھے ای؟ ایہہ بابا ہی اے۔ اسی بابے، ہور ویسپا آیا۔ ایہہ ماڈرن بابا اے۔ اسی بابے آں۔ کمپیوٹرائزڈ بابا؟ کمپیوٹرائزڈ بابے، ایتھے ڈھلا کون اے؟ نہ، بابے نہیں کہنا میں تہانوں دساں۔ توں ڈھلا ایں؟ او نہیں، میں ڈھلا۔ بابے آ گئے نیں، بابے تینوں کس کے جان گے گھبران۔ بس۔ سد بچی کیہڑی بچی جنوں بابا جی، میں پریشان آں۔ بابا آیا دوارے تیرے، کھا کے 6 کلو مچھیاں۔ بابا جی۔ سد لے بچیاں۔ بابا جی، بابا جی، اک پھوک مینوں مار دیو۔ ہیں؟ اک پھوک مار دیو۔ میں باجے آں۔ جا۔ او بابا جی، کی ہویا؟ اوئے میں تے کھلونا بس، مینوں ٹکن نہیں دے رہے میرے تویز، کہندے فوری اولاد پہنچا دے۔ بابا جی، اک پھوک مار دیو۔ ہیں؟ اک پھوک مار دیو۔ او شو۔ بابا جی۔ کوئی فرق پیا ای؟ نہیں سی پینا، مینوں پتہ، توں دلوں کہیا ای نہیں۔ مینوں فرق پے نہیں سکدا۔ کیوں؟ تسی بابا جی پیتی اے۔ او چولا، آپے پھوکاں مروائی جانا ایں۔ عمل کیتا اے، عمل کیتا اے۔ بھابی کتھے، بھابی کتھے نیں؟ اسی وٹ کے تے اج عمل کیتا اے۔ بابا جی، پہلے وی کتے کوئی علاج کیتا جے کسے دا، کسے نوں اولاد ملی اے کہ ایویں ای؟ دسو، اولاد نہیں ملی؟ ہاں۔ اوئے توں وی ساڈی وجہ نال دنیا تے آیا ایں۔ اچھا۔ توں کی رکشہ چلاؤنا فیر؟ رکشے والا لیا سکدا جتھوں بندہ آندا اے۔ تے میں تیری وجہ کیویں آیا فیر؟ اسی تینوں تویز دے کے اسے تسی زیادہ بولو نا، فیر تسی سوں جاندے او۔ ٹینشن نہ لو۔ سد لے۔ میں بلا شوکت، ادھر تے آ۔ بھابی تے نہیں۔ او نہیں۔ کی ہویا؟ ایویں ذرا تویز تنگ کر رہے نیں۔ انہاں دا کوئی پتہ نہیں، صوفے چ بچہ کڈھ کے فڑا دیو۔ نجمہ۔ او ڈھلیا تے ٹھنڈیا کی آ؟ ڈھلے ٹھنڈے آ۔ بابا بغیر تھی۔ بابا، بابا، ہیلو، ہیلو، ہیلو۔ بس۔ ہیں؟ واہ، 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 واہ۔ لو جی، ایہہ کڑی بچے دی ماں بنے بنے۔ اوہ کس طرح بابا جی؟ ویکھو، لوکاں دیاں اکھاں چ خون اتردا، اوہدیاں لتاں چ اتریا اے۔ اوہو، اور ویکھو سارے پیر بھرے نیں اوہدے۔ واہ، واہ، واہ۔ او بابا جی، لکیراں والی پینٹ اے۔ ہیں؟ ہاں جی، تسی غلط سمجھ رہے او، ایہہ میری بیوی اے۔ ایہہ تیری نہیں، بابیاں دی وی سمجھ۔ ہیں؟ ایہہ بڑی سی پہنچی گل کیتی، پہنچی گل۔ بابا جی، بابا جی، میری گل سنو۔ میں ڈھلا ڈھلا کہندی رہی۔ بابا جی، ایہہ 10 سال ہو گئے نیں میری شادی نوں۔ میرا بندہ 10 سالاں باہر ای رہیا نا، 10 سال۔ 10 سال باہر رہیا؟ کل آیا۔ دس کے تے جاندا بابیاں نوں۔ چھڈ دے بابا۔ کدی پھیرا ای پا جاندے۔ بابا جی، کل ای آیا۔ کل آیا۔ پر بابا جی، بابا جی، ہاں۔ اولاد نہیں ہو رہی۔ گھبرا نہ، گھبرا نہ۔ او بابا۔ چیک کیتا کڑی دوڑ سکدی کہ نہیں؟ فزیکلی فٹ اے کہ نہیں؟ میں تیری ایڈی وی تعریف نہیں کیتی۔ اچھا۔ توں وی تمیز کر کچھ۔ بابا جی، میرے ہتھ دیاں لکیراں ویکھو، میرے ہتھ چ کنے کو بچے نیں۔ واہ، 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 کنے کو بچے؟ ایہہ جنے وی ہے نا، بچے نیں۔ اسی اکٹھے ای لیاؤنا جے۔ جیہڑے ڈول بیٹھی ایں۔ ہیں؟ بچے ڈول بیٹھی ایں۔ اوئے بابا بریک۔ او بابا جی، بچے نیں کہ چول نیں، ڈول بیٹھی او؟ نہیں، ایہنے منتاں منی، ساڈی منتاں نہیں دتی، تاں بچے اگے پچھے ہو گئے نیں۔ ہن ہتھ وکھا۔ میں دیاں گا منتاں تہاڈی، تسی واہ، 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 کڑیے۔ ہاں جی۔ ہتھ توں پہلے تینوں تیری قسمت دا حال دس دئیے۔ دس دیو۔ چٹا تربر تربر تر، نہ اینوں بازو نہ اینوں پر۔ جا، جو مرضی کر۔ لے، ہاں، ہاں، ہاں۔ بھئی، تیری وچلی لیک دسدی اے، تینوں بڑے پیسے آنے نیں۔ آہا ہا ہا۔ وچلی کیہڑی لیک؟ اوئے، درمیان والی لکی لائن ہوندی اے۔ ایہہ لائن دسدی کہ تینوں پیسے بڑے آنے نیں۔ اچھا۔ تے پھڑنے اینے نیں۔ واہ، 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 لے۔ جا، تیرے گھر منڈا ہوئے گا۔ ہاں جی۔ لیکن پیو سانوں کہے گا۔ ہیں؟ بابا جی۔ اوئے، بابا جی۔ 7 سال چھڈنا اے میرے کول منت دے طور تے۔ اوہناں دا مطلب اے کہ ساڈا ملنگ کرنا اے۔ اچھا۔ تسی اپنے بچے نوں کہنا اے کہ توں اپنے پاپے دا ملنگ اے۔ ہاں۔ ٹھیک اے جی، پہلا بچہ اسی تہاڈا ملنگ بناواں گے۔ پاپے دا ملنگ بھئی، پاپے دا ملنگ۔ بابا جی، میں چاہنی آں میرے گھر نا کل ای اولاد ہو جائے۔ ہیں؟ ہاں، کل ای۔ ایہو جیہا کوئی سائنس لڑاؤ کوئی۔ ایڈے بابے تیز نئیں۔ ایہہ توں تے بابا فیل کرن ٹر پئی ایں۔ آہستہ آہستہ، آہستہ آہستہ۔ نئیں بابا جی، نئیں، ایہہ آہستہ آہستہ والی گل نئیں بابا۔ کل ای چاہیدا، کل ای چاہیدا۔ سپیڈاں چ۔ سویرے میری لاش لے جانا۔ آ لو۔ او بابا! کل تے فیر بابے دی شہادت ای منگ رہے۔ بابا جی، ایہہ تسی پیلا پرنا کیوں پایا؟ بس! ساڈے پیو نوں یرقان ہویا، اوہدی یاد چ پایا اے۔ لے۔ ایہدی ٹینشن نہ لوو، تہاڈی اولاد ہو جانی اے۔ ہور وی کوئی محلے چ ایہدے کتھے ہونی اے؟ ایہدیاں تے جنیاں سہیلیاں نیں، ساریاں بے اولاد نیں۔ سد لے ساریاں ای، سد لے۔ میری ہور سہیلی اے، بڑی سوہنی جیہی اے، مگر اوہدے گھر اولاد نئیں ہوندی، حالانکہ اوہ جیہڑیاں موجود نیں سد لے، جیہڑیاں نئیں اوہناں دے نمبر دے دے، باقیاں دے کارڈ دے دے۔ مگر بابا جی، اوہدا بندہ خدا۔ ایڈا کاہلا بابا۔ بابا جی، اوہدا بندہ انگلینڈ گیا ہویا اے۔ کوئی گل نئیں۔ اوہ محلے چ بڑے پھیرے پاندی۔ گھبرا نہ، انگلینڈ اے، ہاں۔ اوتھے ای مٹھائی ونڈ دے گا۔ بس۔ بلاؤ۔ اچھا بابا جی، میں بھیجنی آں۔ سد، سد۔ بھیج، بھیج دے اوہنوں۔ سد لے، سد لے۔ ایتھے بیٹھو بابا جی۔ سد لے، تینوں سمجھ نئیں آ رہی۔ ہاں جی۔ سد لے۔ ہاں جی، جلدی سد۔ بابا جی۔ بابا جی۔ آہا، کی کرنی پئی اے، کی کرنی بابیاں نوں چک کے ایہناں دے۔ ایہہ بابے دی واقف اے؟ نئیں، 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 تہاڈے گھر اولاد نئیں ہوندی؟ ہاں جی، میرے گھر اولاد نئیں ہوندی بابا جی، میں چاہنی آں کہ میرے 10، 12 بچے ہون۔ واہ، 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 توں چاہنی کہ ہلا لالا ای ہو جائے اکو واری؟ ہاں بابا جی، اکو واری۔ کنے بچے؟ 12 بچے۔ بڑی تیری ککڑی طبیعت ہوئی۔ بابا جی، ایہدے واسطے تہانوں کوئی ککڑ ای۔ او ملنگ وی آ گیا بابے دا۔ بابے دا دوسرا ملنگ وی آ گیا۔ ویکھیا ای، ویکھیا ای۔ لے گیا۔ بابا جی۔ آ جا۔ بابا جی۔ میرا منڈا، میں نہ کوئی تعویذ لینا، نہ میں تہاڈے کول دم کیتا پانی لینا۔ کیوں نئیں لینا؟ بابا جی، بچی دے دیو بابا جی۔ میں تہاڈے باہر ڈنکے وجا دیاں گا کہ بابا بچیاں والا۔ میں تینوں بچی دے دیندا جے بچی ہوندی۔ نہ، نہ۔ بابا، جنی وی بچی انکار نہ کرنا، انکار نہ کرنا، میں ذلیل نہ کرانا۔ تے نال ای اوہدے نال ہو گئے۔ میں تہاڈی بڑی تعریف کیتی اے۔ میں نہ ذلیل نہ کرانا۔ بابا بسنتاں والی سرکار۔ نہ کر، نہ کر۔ تے اپنی بچی مینوں دے دے، گڈی اڈان تے پابندی اے، اپنی بچی دے دے۔ ایہو لبھدا لبھدا تے میں بابا ہویا۔ او بے غیرتو، بچی توں لڑی جاندے او، مینوں تاں پچھ لو۔ پرے نہ کر۔ بھئی کڑیے، ہاں جی، تینوں اولاد چاہیدی اے؟ ہاں بابا جی۔ تینوں اولاد مل جائے۔ مینوں بھیج بابا، میں اس کم دا کاریگر ہاں۔ کیہڑا کر؟ نہ کر۔ بابا، میں تے تینوں آنڈے وی نال دیاں گا۔ اوئے، توں ایہو جیہی توں کاریگر ایں تے اسی اپنے اوزار گھر بھل آئے آں۔ اوزار تے تیرے ٹھیک نیں، لیکن توں اپنے بچے آپ کھا جانا۔ او کیہڑی ورکشاپ کھول لئی اوئے؟ ایہنے تے اپنے بچیاں دا برگر بنا کے، سینڈوچ بنا کے، کر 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 کے کھا گیا۔ بابا جی، ہاں۔ اللہ نے تے تینوں بڑیاں دینیاں، توں تے جتھے اکھ رکھ نا، توں تے لکی بڑا اس کم چ۔ اج کل نئیں بیٹا، اج کل۔ بابا۔ بابا جی۔ بابا جی، بابا جی، بابا جی، میرا کجھ کرو۔ تینوں ہن کی، اگے اک لے گیا، ہور کی تینوں دئیے؟ نشہ۔ بابا جی، اک نال گزارا۔ خانہ خرابہ۔ او تیرے نال دی پوری دنیا تے فراڈیا کوئی نئیں۔ ایہنے پنڈی چ پہاڑ ویچ دتا، خانہ خراب۔ اوہ کس طرح؟ اک بندہ وڈی رجسٹری لے کے گیا، میری زمین کدھر ہے؟ میری زمین کدھر ہے؟ پہاڑ ای ویچ دتا، ایسا فراڈیا آدمی اے، ایمان نال۔ او یار، گل سن۔ پہلے بابے نوں تاں مل۔ او یار، تینوں میں پچھان لیا۔ اچھا جی۔ اوئے اپنا، کون اے توں؟ تہاڈی مت وجی، تہاڈی فلماں ای فلاپ ای نئیں ہوئی۔ مثلاً کس طرح بھائی؟ ایہہ تہانوں فلم بنان the sense ای نئیں۔ اوہ کس طرح؟ ایہہ تسی فلم بنائی سیٹرڈے نائٹ۔ بالکل، کڈا اچھا ناں اے۔ ہاں، تے ڈائریکٹر دا ناں رشید ڈوگر۔ ہاں۔ یار، اس لئی میں کہیا انڈیا نکل جا۔ اوتھے نکل کے کی کرنا اے؟ اوتھے جا کے اوتھے جیہڑے میرے توں پہلے گئے نیں، اوہناں نے کی کیتا اے؟ ایہہ میراں نے جا کے کی کیتا اے؟ نئیں، اوتھے جا کے میراں نے کجھ نئیں کیتا۔ بھئی، اسی ایتھے مر گئے آں۔ اوتھے جا کے کس نے کیتا؟ کس نے کیتا؟ ٹھہر جا۔ بدتمیزا۔ ایہہ جنج جنج کیتا بابے نوں وکھا۔ لے۔ اولاد لے، اولاد۔ اونج نئیں وکھانا۔ ایہہ ہن وکھا۔ اک منٹ، اٹھ جا، اٹھ جا۔ اوئے، ہومیوپیتھک تماش بین، اٹھ جا۔ اوئے یار۔ نہ توں کجھ کرنا، نہ واسطہ، اگلے نوں تپا کے آپ توں نکل جانا۔ او بابا۔ پچھن ڈیا کہ میراں نے جا کے اوتھے کی کیتا؟ میراں نے اوتھے جا کے کجھ نئیں کیتا۔ اوہناں نے جو میراں نے کیتا، اوہ پچھ۔ مہیش بھٹ، ویکھ کڈا بڈھا آدمی۔ ہاں۔ خدا دا واسطہ یار، توں حیا کر، کوئی بزرگ اے تیرے تائے ورگا۔ او چھڈ دے یار، مہیش بھٹ نوں چھڈ، ایتھے بلو بٹ نہیں مڑن ڈیا، کی گل اے؟ ایہہ گلاں چھڈ دے۔ کتھے میرا، کتھے چیزا۔ بچی۔ بابا جی، مینوں کوئی ایہو جیہا تعویذ دیو، مینوں کوئی وٹے دا تعویذ دیو۔ کیہڑا جی؟ خانہ خرابہ، تیرے کول تے پتھر دا تعویذ اے، جیہڑی شے تے ہتھ رکھنا لے جانا توں۔ اوہ توں کی لینا ماما، 60 لکھ دی کوٹھی لئی۔ کی لینا، شکر کر لو۔ ہیلو، او کدھر چلیا؟ او بھائی۔ توں تے ایڈا کنجوس آدمی۔ ٹیکس لوائے گا۔ توں تے ایڈا کنجوس آدمی، توں تے سبزی مل نہیں لیندا۔ توں تے ہر طرح دی سبزی اپنے گھر چ بیج لئی۔ ہن ایہنے اپنے گھر چ اینا کو گوشت بیجیا، شاید بکرا اگ پئے۔ اے بابا جی، نقصان ہوندا، دوستاں نوں گھر لے کے جاؤ۔ جسو پنجا کھیڈنا بابیاں نال۔ فیر مارو بابا جی۔ نہ بابا جی، بابے دی واری دے۔ او بابا جی، میرے لئی آئے ہو تسی، مگر ہی بندے لے ٹھہر جا۔ توں گھر دا مالک ایں، توں کیوں بولن ڈیا؟ چھڈ توں اس گل۔ بچیے، بچیے، توں سانوں وی تعویذ لین دیو۔ اچھا یار، تسی گلاں کرو، اسی آنے آں۔ ٹھہر جا، ٹھہر جا۔ آنے کتھوں آ؟ ٹھہر جاؤ، بچیے۔ خانہ خراب دیا پترا، کڑی نے ٹر پینا، توں رون لگ پینا اندر جا کے۔ پر تینوں پتا توں شریف آدمی، اوہ کاریگری اس کم دی اے۔ اور توں بچیا ویکھ، بچے دی خصوصیت ویکھ۔ ہاں۔ کہندا اسی اولاد دیاں گے۔ حالانکہ جس فنکشن تے ایہہ جاندا اے، اوتھے اگلے نوں کہندے نیں پلکاں دا چمٹا وکھا دے۔ ہاں۔ بابا، سکیم والی سرکار۔ بس! اوئے، مینوں اک سمجھ نہیں آئی تیری۔ کپڑیاں توں لگدا توں ٹیکسیاں دینا بابا۔ او ایہہ کیہڑا گانا کہندا جی ہر فنکشن تے؟ کیہڑی پلکاں دا چمٹا وجا کے۔ مینوں ایہہ دس، ایہہ ایتھے کیہڑا توں چمٹا لوایا اے؟ تے میرا چمٹا ایتھے نہیں۔ ہاں۔ تے خانہ خراب دے پترا، منجی چ کیہڑی ڈانگ پھردی اے؟ خبردار، اسی سدھے سدھے گانے کرنے آں۔ منجی چ ڈانگ پھیرنے تے بسترا جھاڑ کے کر لے۔ نہیں، تھلے بسترا کر لے۔ میں ڈانگ پھیری نہیں بھائی۔ ہاں۔ اوہ بھائی جان سعود نے پھیری اے۔ دس۔ ساڈے وڈے بھرا نے۔ ہاں جی۔ چھڈ دیو۔ میں تے سادے سادے گانے کیتے نیں، چکھ لے انگور بھاویں چوپ لے توں امبیاں۔ ایہہ توں کیتا سی؟ سدھا سدھا جیہا گانا۔ ایہہ گانا ریڑھی تے ہویا سی؟ ایہہ فروٹ منڈی چ ہویا۔ بس چھڈ دیو، بچی شریف کھلوتی یار۔ بچیے۔ ہاں بابا جی۔ اولاد چاہیدی؟ 12 بچے۔ فیر بچیے بابے نوں ایہو جیہا گانا وکھا کہ جیہڑا ہر سال ساڈے دربار تے چلدا رہوے۔ ساڈے ملنگ ودھن گے، تیرے فین ودھن گے، وکھا دے۔